دس میں خوشیاں کنج مناواں مینوں بلال روندا نظر آندا ہے دس میں 12 ربیع الاول نو خوشیاں کنج مناواں مینوں فاطمہ روندی نظر آندی ہے دس میں خوشیاں کنج مناواں مینوں ابو بکر روندا نظر آندا ہے دس میں 12 ربیع الاول نو پیغمبر دی وفات والے دن اوے پیغمبر صحابہ کہندے نے جدوں مدینہ پاک اندر اللہ دے نبی آئے تے جناب روشنیاں جا گئیاں اج 12 ربیع الاول اللہ دے نبی دنیا تو گئے نے تے قدرتی طور تے اندھیرا چھا گیا ہے بلال کہندا جتھے مینوں نبی نظر نہ آون میں اوتھے رہنا ہی کوئی نہیں تے بلال دے سارے ترلے پہ مار دینے تے بلال اٹھ کے مدینے باہر نکل گیا ہے اج کافی 5-7 مہینے گزر گئے نے تے بلال نے مدینے اندر قدم رکھے آئے تے بلال جدو قدم رکھے آتے حسن حسین کہن لگ گئے نے او دیکھو چاچا بلال آ گیا تے بلال نو کہندے نے چاچا بلال اج نانے والی اذان ہی سنا دے اینے دن ہو گئے مہینے ہو گئے نا پترو مینوں نہ کہو میرے کو اذان کئی نہیں جانی اگے مینوں نبی نظر آندے سن تے میں اذان کہندا سا میرے دل نو سکون نظر آندا سی میرے کو اذان نہیں کئی جانی تے سارے صاحب